جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ سیلابی ریلا جیہڑا ساڈے گاؤں دے وچ آیا، پانی تھوڑے تھوڑے کسے کسے کیارے چ کھڑا ہے۔ فصلاں کافی نقصان ہو گئے نے۔ ایتھے مکئی ہے، اوہدی فصل جیہڑی نا اتے ہی چمبڑی پئی ہے ساری کھالیاں دے۔ کلالی ہے، کل تھبیاں نال بنھ کے ریڑھی تے لد کے تے نہر دے وچ سٹی ہے۔ کلالی ایسی چیڑی بوٹی ہے، نہ اوہ سکدی ہے تے نہ اوہ سڑدی ہے۔ تے کچھ بہوں گند، سڈے، ککھ کرنڈا وچ آیا پیا ہے تے اوہ فیضان تے ایان نوں چھٹی ہے تے لین دی نال ترینگل۔ کچھ تھوڑی جہی محنت سانوں کرنی پوسی، اس محنت نال کیارا صاف کرنا پوسی، گند بوٹ جیہڑا وچ پیا ہے ایہنوں جلانا پوسی، تاکہ اتوں گڈن والی جیہڑی واہی دا بی ہے اوہ ساڈا نقصان نہ ہووے۔ گوبھن مکئی چرا گڈساں ہے، اسے واتر تے کل یا پرسوں تک ایہہ واتر آ جاسی۔ ایہدے وچ اگے آ کے تھوڑا جیہا تسی تہانوں دکھانے آں بھئی جیہڑا سیلابی ریلے نال گند بوٹ تے جتیاں تے ہر شے لڑھ کے آئی ہے۔ ایہہ دیکھو سڈے، ایہہ مکئی دے سڈے آ گئے۔ ایہہ دیکھو تھلوں کتنی زمین گلی نکلی۔ ایہناں نوں ایتھے اکٹھا کر کے اگ لینے آں۔ اس تے باقی دے سڈے جیہڑے نے سٹی دیساں، بھوئیں وی صاف ہو جاسی۔ ایہہ توڑی ویکھ رہی ہے، ایہہ توڑی تے چلو آلی بن جاسی، تے ایہہ جیہڑے سڈے ہن نا، سڈے جلانے ضروری ہن۔ محمد جان۔ ہاں جی ابو جی۔ تے ماچس کدھے ای؟ آ میرے کول۔ چلو ایتھے لایا میں تھوڑی اگ لائیے۔ تے ایہہ جیہڑی پرانی جتیاں ہن، اوہ چا لیا۔ لے۔ پرانی جتیاں نوں اگ جلدی لگسی، اوہ جیہڑیاں ہن چائنا جائے دیاں، کاغذاں جائے دیاں۔ آ چاویں نا فیضان۔ اوہ پہلا سرف والا وی چا تے اوہدا جتی وی چا۔ محنت جیہڑی نا، ایہہ دوبارہ سانوں کرنی پوسی، تاں کر کے فصل جیہڑی نا ہوسی۔ وقت نوں پے گیا، ویل نوں پے گیا۔ کافی سارے لوگ ذلیل و خوار ہو گئے نے، زمیندار لوگاں دے نقصان ہو گئے نے، کئیاں دیاں فصلاں بچ گئیاں نے، کئیاں دے گھر ڈھہ گئے نے، کئیاں دیاں ڈھاریاں کچیاں جیہڑیاں کندھاں بنیاں ہوئیاں، دبدی مٹی دیاں، گرچڑی اٹو دیاں، اوہ وی ڈھہ گئیاں۔ تے اگ ایتھے لا دتی اے، اتے جتیاں شتیاں رکھ کے تے سڈے۔ محمد جان۔ ہاں جی ابو جی۔ آ جاؤ یار، داتریاں نال نا، بس ایویں پھردے وساں تے اتے تھوڑے تھوڑے رکھدے ساں۔ اور ویکھ، جتی نوں اگ لگی، تے اگ تیز ہو گئی ہے۔ اس طرح دو تن جگہ تے آپاں ڈھیریاں کر کے نا، اچھا۔ تے ایہنوں صاف کر لئیے گا۔ اتے اتے دھپ لگی پئی سارے کچرے نوں۔ ایہہ نیڑے جانے آں تے اتے سٹی جانے آں۔ دیکھ، جتی جلی ہے تے کتنی اگ مار چکی۔ ایہنوں لیا لا ڈھیری نوں۔ اک ڈھیری آ، ایہنوں لا تے اگلیاں دے سڈے جیہڑے نے سو بڑے سڑ جاسن، دوئے پٹنے آں۔ کوئی دمی دھپ لگ گئی تے کوئی پرسوں دو دیاں چ گند جیہڑا نا سارا صاف کرنا پونا۔ ساہ آمدا نہ پیا، نزلہ تے بخار، کھانسی ہالی وی۔ اتوں دھپ ہی گھر دی۔ تے گلا ہے اکھڑی کھڑی۔ کیونکہ جان دا گند فیر لڑھ کے ایتھے آ گیا۔ اور لایا ہی پھر لا۔ آئی نہ بو لاؤ سارے لتراں دی۔ پہلاں ڈبی چ اگ چا لا ہوراں۔ پنج چھ ڈھیریاں کل لا گیا سی، سواہ بن گئی، سڑ گئے، گند گیا۔ مکئی دے ٹڈے جیہڑے نیں، پانی چ لڑھ کے آیا، ایہہ ہن سارے تھلوں سنے نکلے، تاں کر کے پٹنے پئے۔ پٹ پٹ کے تے سکنے پانے آں۔ تھوڑی جیہی ہوا پھر جاسی تے فیر ایہناں نوں اگ لگسی۔ ایویں چمڑے ہوئے جیہڑے نیں، تھلوں سنے نکلدے۔ بڑے زور نال تے بڑی محنت نال کم ہوندا پیا۔ بلا وجہ دا ویل پیا۔ نہ سیلاب آوندا، نہ فصلاں نقصان ہوندیاں، نہ وقت نوں پیندے۔ ایہدے نال تے مٹی چمبڑی ہوئی۔ تاں کر کے چھیتی کر کے اگ ہی نہیں لگدی۔ آہ جیہڑے سکے پئے نیں، بڑے آسانی نال تاں ملی جاندے نیں سدھے آ۔ ترنگل پھاڑی گیا تے ہیگا، کھالی دے وچ اکٹھے کیتے گئے۔ لوکی مجھاں نوا پوا رہے نیں، نہر دے پانی آ گیا نیں۔ پہلے تے سکی رہی اے۔ آہ اک ڈھیری رہ گئی تے اک ڈھیری ہور رہ گئی۔ باقی تے جیہڑی کھالیاں دے وچ صاف کر کے سارا کوڑا کرکٹ اکٹھا کر کے اتنے چر نوں ایہہ سدھیاں نوں ہوا پھیر جاسی، مڑ اگ لکھے۔ پر سدھے پٹ لواں۔ ہاں۔ کیوں جی سنے نیں لیٹ۔ ویکھے نا، جمے پین سدھے ایڈے بھئی پٹیندے ہی نہیں۔ ترنگل نال تھوڑے تھوڑے کر کے بڑے زور نال کھلاری جانا۔ بڑی ہمت نال چمدے نیں۔ ایہناں نوں دھپ لگ جاسی۔ اگ لیساں اج سڑ گئے، ٹھیک ہے، نہیں تے فیر کلالی طرح چا کے تے نہر دے وچ۔ بڑے وقت ویل نوں پئی گیا۔ بلا وجہ دا سیلابی ریلا جیہڑا آیا ساڈا تاں بڑا نقصان کر گیا فصلاں دا وی، تے وقت نوں پا گیا۔ اک اداں دا بخار نہیں لہندا پیا۔ 31 اگست لا دا سیلابی ریلا آیا، پانی تے سک گئے پر آہ جیہڑی ذلالت نوں پے گیا نا، ایہہ بڑا اوکھا کم ہے۔ پتہ نہیں کتھوں دے سدھے لڑھ کے آئے نیں، ایتھے آ کے جم گئے نیں۔ نہ ہن بندہ ہل چلاون وچ تے نہ واہی گڈن وچ، اتنے چر صاف نہ ہوئی زمین، اتنی دیر نوں کوئی شے نہیں گڈ سکنے آں جی۔ گڈی تے بیج ضائع جاسی۔ تاں کر کے محنت ویرو میں کر رہیا۔ محنت نوں اللہ دی ذات پاک پھل لاسی۔ جیہڑی پچھلی واہی گڈنی، اللہ کرسی ایہہ چنگی ہو جاسی۔ اگلی فصل تے ویرو میری بڑی نقصان ہو گیا۔ مکئی آئی ایڈی ایڈی کھڑی، ساری دھپ دے نال چمبڑ گئی۔ دھپ وی کافی ساری جھڑ آئی۔ ایہہ تھوڑا جیہا ڈھیری اک رہ گئی اے، دو ڈھیریاں کھلار رہیا سدھیاں دی۔ تے مڑ ترنگل مار کے جیہڑے وچ کوئی سکے سدھے پئے نیں، اوہناں دی ڈھیریاں کر کے تے اگ لیساں۔ جس طرح ایہہ تہانوں نظر آ رہیاں نیں سواہ دیاں ڈھیریاں، کل ایہہ کر کے محنت بڑی کیتی اے۔ اوہ ادھا اک کیارا صاف کر گیا۔ تے اس پنڈ دا جیہڑا نا سارا گند پل لڑھ کے تے ایتھے آ کے بہہ گیا۔ ایہہ پانی جدوں واپسی ہٹیا، بڑے وقت ویل نوں پیا۔ بڑا زور لگدا پیا، موڈے درد کردے۔ کافی ساری محنت کیتی اے، ککھ کرنڈا اکٹھا کر کے اگ لائی اے، دھواں کچھ نکلدا پیا اے، کچھ ایہہ جل سڑ گئے نیں۔ ایان جیہڑا اولے پاسوں اگ لا یار، اولے پاسوں لا۔ تے اگلیاں ڈھیریاں جیہڑیاں وڈیاں ہن، اوہ سنے سڈیاں ہن، تھوڑے جیہیاں پٹیاں ہن وچوں پٹ کے تے اوہناں نوں سکنے پایا، سڈے سک گئے تے مڑ اوہناں نوں اگ لیساں۔ ساہ آندا نہیں پیا۔ بھادرو دی دھپ ہی بڑی تیز اے۔ ہوئے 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 ہوئے۔ اللہ سائیاں، کم ہوندا نہیں، بڑی محنت کیتی اے۔ اگلی فصل تے تباہ ہو گئی، ساڈا بڑا نقصان ہو گیا۔ سانوں نہ کوئی ہیلپ کرن والا اے، نہ کوئی ساڈی امداد کرن والا اے، نہ کوئی سانوں راشن دیون والا، نہ کوئی ساڈے لئی کسے خیال کیتا اے۔ اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد ظرف چانل لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔